اس کتاب دے اندر اس کتاب دا مطالعہ کرو، اس دے اندر اولیاء الزام تمام سلاسل دے اولیاء الزام دی محبت بھی اس دے اندر موجود ہے، تاکہ پتہ چلے اللہ دے ولیاں دی کی شان تے مقام ہے، حضور دے صحابہ دا کی شان تے مقام ہے، آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات دی شان تے مقام کی ہے، حضور دے اہل بیت پاک دی شان تے مقام کی ہے، حضور علیہ الصلوۃ والسلام دے والدین دی شان تے مقام کی ہے۔ اس کتاب عشق مصطفیٰ دا مطالعہ کرو، تمام روایتاں تمام حوالہ جات اس دے اندر موجود نے، صحیح ستہ دی کتباں دے وچوں بخاری مسلم ترمذی تمام صحیح ستہ دی کتباں دے وچوں روایات نو اکٹھا کر کے ایک مجموعہ بنا دیتا، تاکہ پتہ چلے نوجوان نسل نو عشق مصطفیٰ دا، حضور نال محبت کرن دا، حضور نال پیار کرن دا، حضور نال عشق کرن دا۔ اللہ سانو سب نو حضور دی پکی سچی محبت نصیب فرمائے۔ اور اس کتاب عشق مصطفیٰ دے 7 ایڈیشنل الحمدللہ اللہ دے فضل نال مکمل ہو گئے، 8واں ایڈیشنل جاری ہے، اور الحمدللہ اندرون اور بیرون ملک دے اندر یکساں مقبول ہے۔ تمام دوست اپنے جس جگہ تے بھی رہن والے ہو، اندرون ملک دے اندر بیرون ملک وچ جڑے رہن والے ہو، اس کتاب نو خریدو اور عشق مصطفیٰ دا مطالعہ کر کے اپنے سینے دے اندر حضور دی پکی سچی محبت اور حضور دا عشق اپنے سینے دے اندر محفوظ فرماؤ۔ تمام دوست احباب اس کتاب نو خریدو اور اپنے سینے دے اندر حضور دی عشق دی محبت نو اجاگر کرو۔